آواز سے دعوت دینا، واضح شرعی بیان، بلبل قرآن، محبوب عوام، عوام کے دلوں کی دھڑکن، میرے پیارے استاد محترم حضرت مولانا قاری محمد زکریا ساکی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہم صل علی محمد وبارک وسلم علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، اللہم انفعنی بما علمتنی وعلمنی ما ينفعنی وزدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجہ الکریم وبسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع بالتی ہی احسن فإذا الذی بینک وبینہ عداوۃ كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم۔ پہلا تعریف کرام، پہلا تعریف کرام، رب رحمان دی خبر ہے رکھدا جیڑا، خبر ہے رکھدا جیڑا، سارے جہان دی روزی نہ روکے کسے، کافر نہ فرمان دی ہر جگہ رزق پہنچاوے، ہر جگہ رزق پہنچاوے، ذات رحمان دی جو مدینے والے احمد سردار دی۔ پھر لکھاں درود سونے
پھر لکھاں درود سونے جگاں دے پیر نوں رحمت عالم جڑا رحمت عالم جڑا سارے جہان دی ایڈی عنایت اس تے رب رحمان دی لکھ واری اتروں جے کر زبان نو دعا میں لکھ واری اتروں جے کر زبان نو دعا میں سخن پکیزہ کرام پھر موتی پرواں میں سونے دیاں صفتاں لائق اجے نہ ہواں میں ایڈی عنایت اس تے رب رحمان دی جوک مدینے والے احمد سردار دی اوے مٹھی جئی بولی جی دے کناں وچ پہ گئی پیارے محبوب دی بولی مٹھی جئی بولی جی دے کناں وچ پہ گئی سالاں دے پینڈے کر دناں وچ تے گئی اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف کی بریائی دے تمام مقدس کلمات اللہ رب العالمین دی ذات مقدس تے درود و سلام عقید و جہاں پیغمبر زمان سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ سب مل کے کہو صلی اللہ ہو پھر پیار نہ کہو صلی اللہ ہو علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے قابل ذی وقار میرے عزیز دوستوں اور میرے بزرگوں اس مسجد اندر الحمدللہ دوسری دفعہ اللہ تعالیٰ نے تواڈے نال ملاقات دا اللہ تعالیٰ نے ثواب بنایا ہے اللہ تواڈی میری سب دی حاضری اللہ قبول فرمائے میرے تو پہلے مبلغ اسلام خطیب اسلام چھوٹے بھائی حضرت مولانا قاری حافظ ہارون یاسر بغوی صاحب والدین دی عظمت اور مقام تے بہت پیاری گفتگو فرما گئے اللہ تعالیٰ انہوں دا بیان کرنا تھوڑا سننا اللہ قبول فرمائے میرے تو بعد بھی انشاءاللہ تعالیٰ جان نشین الہ آبادی رحمت اللہ علیہ دے صاحبزادے حافظ قاری انشاءاللہ سلمان شریف صاحب انشاءاللہ تفصیلی بیان فرمان گے اللہ تواڈی سب دی حاضری بیٹھنا اللہ قبول فرمائے جتنے میرے دوست تشریف لائے ہو دل لگا کے اللہ دا قرآن اور پیارے محبوب دا فرمان انشاءاللہ تعالیٰ تسی سنو گے جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری ماواں پہنا دل لگا کے اس وقت نو غنیمت جاننے اور چونکہ ایک قرآن دی حدیث دی محفل قرآن و حدیث دی روشنی اندر اللہ دی رحمت برسری ہے جتے قرآن سنایا جائے اوتے اللہ دی رحمت برسدی ہے اللہ دے فریدے شامل ہوندے نے لوگ اپنے اپنے کماں تے مصروفیت میرے مالک نے جنہوں نے پسند کیتا ہے جدوں اللہ اپنے بندے نو پسند کرتا ہے کسی نو اللہ قرآن سناون دی توفیق دیندا ہے کسی نو اللہ سنن دی توفیق عطا کرتا ہے یہ اللہ دی خاص مہربانی میں اس قیمتی ٹائم اندر میں اللہ دی توفیق و دی رحمت نال ایک بہت بڑی اہم بات اور ایک اہم پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایک بہت بڑا اہم پہلو جس نو اسی بہت زیادہ چھوڑنے دو بعد اسی پریشان ہاں
اللہ تعالیٰ نے اپنی مقدس کتاب سے ارشاد فرمایا نیکی اور بدی دونوں برابر نہیں ہو سکتے. کیوں جی؟ نیکی اور بدی دونوں برابر نہیں ہو سکتے. اور پھر سختی دا بدلہ نرمی نال دینا، شفقت، ہمدردی، خیر خائی. توڑا جتنا بھی دشمن ہوئے گا اللہ نو نرم کر دیں. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی یہ تعلیم ہے کہ برداشت، حوصلہ. آج ساڑے بے امنی، ساڑے گھراں وچ لڑائی جھگڑے فساد، کہ چھوٹی چھوٹی گل تو برداشت نہیں کرنا. گھر جڑے نے اختلافات ایک بہت بڑا جہنم دے گڑھے بن چکے نے. چھوٹی جی بات ہوئی، باپ نے اپنے بیٹے دی بات نوں برداشت نہ کیتا تے گھر چ لڑائی پی گئی. بیٹے نے اپنے باپ دی بات نوں برداشت نہ کیتا تے حوصلہ نہ کیتا، لڑائی جھگڑا پی گیا. نو سس دی آپس اندر جیڑی آپس اندر حوصلہ نہ کرنا، چھوٹی چھوٹی گل تو لڑائی جھگڑے فساد. زمیندارو اپنے گھراں نظر مارو، چھوٹی چھوٹی بات تو اتنی لڑائی سخت ہو گئی. آپس اندر برادریاں دے مسائل، لڑائیاں جھگڑے فساد رول کے عدالتاں بھر گئیاں کہ صرف چھوٹی جی بات تو در گزر نہیں کیتا. اس واسطے کہ شیطان نے دھوکھے جے پا دیتا ہے کہ اٹ دا جواب جڑا ہے پتھر نال دینا ہے، نرمی نال نہیں دینا بلکہ پتھر دینا ہے. اس واسطے میں کو کسی نہ معمولی ہاں، لیکن جس پیغمبر دا کلمہ پڑھے ہے نا وہ پیغمبر جناب محمد. سارے مل کو کہو صلی اللہ ہو. جدوں پیارے محبوب دا فرمان، پیارے محبوب دا نام آئے نا کہنا نہ پوے، چونکہ کدی کو میرے دوستانوں اس بات دا علم ہو جائے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف پڑھنے فوائد کی نے، برکات کی نے. تو سارے چاہتے نا، ہر بندہ چاہتا ہے اللہ رزق دے دے، برکت دے دے، صحت دے دے، اولاد دے دے، بیٹیاں بیٹے عطا کر دے، مشکل اللہ آسان کر دے، دکھ درد گدا ختم فرما دے، اللہ میری زندگی دے مسائل آسان کر دے وے. تے اے درود شریف دی اتنی برکت ہے، اتنی زیادہ برکت جے نہ تعداد مقرر ہے، نہ ٹائم مقرر ہے، نہ جگہ مقرر ہے. درود شریف راج کے پڑھو، فائدے کی نے ہون تک جو کچھ تسی مانگ سکے ہو تے اسی دعاواں کر دے رہے ہو یا مانگ دے رہو گے کہ درود شریف دی برکت آج تک تسی اللہ تعالیٰ او عطا کر دیں جو آج تک تواڈے واسطے بہتر ہے تو تسی مانگ نہیں سکے. اللہ درود شریف دی برکت نال سب کچھ اللہ عطا کر دے گا. اللہ اکبر. اللہ ترجمہ کیتا جائے بزرگ نے، جا کے سن لو. اے محفل اللہ دے قرآن اور حدیث دیئے اور انشاءاللہ تعالیٰ اس کوڑتے اور دور دراز سے تشریف لانے والے حضرات انشاءاللہ مینو اللہ دی رحمت کوئی بندہ بھی اج اللہ دی رحمت تو میوس نہیں جائے گا انشاءاللہ. پیدا کیے پڑھ پڑھ درود لٹو رحمت رحمان دی. اے ترجمہ کیتا ہے حدیث فائدہ کیے پڑھ پڑھ درود لٹو رحمت رحمان دی. اے پیارن شانی وڈی مومن انسان دی. ٹکٹ سرکاری مل گئی جنت نو چان دی. ہو گیا راضی اللہ سائیں. پھر ود تو ود دروشی پڑھنا پھر ود تو ود مولا کرم فرماوے گا.
پھر ود تو ود مولا کرم فرماوے گا غیبی خزانے وچوں اوئے غیبی خزانے وچوں رزق پہ آوے گا اوئے دلوں پرواہ رہنی نائی میں اس قیمتی ٹائم اندر اسی سارے بڑے سمجھدار تشریف لائے ہو اور اس مجمع اندر نوجوان سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو اور میرے بزرگ بھی تجربہ کار بیٹھے ہو اور میری ماواں بہناں بھی بیٹھیاں نے میرے ویر اج میں جو بات اس قیمتی ٹائم اندر سمجھانا چاہنا کہ ہر ٹائم ہر وقت غصے نال گل نہیں بندی ایٹ دا جواب پتھر دے مار نال نہیں گل بندی بلکہ نرمی نال بندی ہے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت دے تذکرے سننے والوں میرے محبوب دے بچپن دے تذکر سننے والوں میرے محبوب دے حسن و جمال دے تذکرے سننے والوں جوانی دے تذکرے سننے والوں میرے محبوب دے فرمان سننے والوں میرے ویر اسی وجہ تو مکے والے کافر بھی اس بات تو حیران نے ہر ٹائم آمدیاں باتاں کر دینے پیارے محبوب تو دور کرن دیاں باتاں کر دینے اندہ دے قریب کوئی نہ بندہ آ جائے ہر وقت جادوگر شاعر دیوانہ کہندے نے اینا دے کولوں ڈراندے نے کہ کوئی بندہ قریب نہ آ جائے لیکن اے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اجے بچپن وچ نے تے جیڑا بھی ویکھ لیندا ہے او دی محبت اس بچے دی دل اندر بیٹھ جاندی ہے جے جوانی اندر ویکھ دے نے ایندا ہو کے ہی رہ جاندا ہے چونکہ اللہ نے اپنے محبوب تے ہر بادی ہر نعمت دی اخیر کر دیتی بچپن بھی اللہ ہے او دا بچپن بھی نورانی ہے او دا بچپن بھی نورانی ہے او دی سونی پاک جوانی ہے او دا بچپن بھی نورانی ہے او دی سونی پاک جوانی ہے او جدوں بزرگی نو پہنچن او سونا حسن دوبالا کر جاندا او دا بچپن بھی نورانی ہے او دا بچپن بھی نورانی ہے او دی سونی پاک جوانی ہے او جدوں بزرگی نو پہنچن او جدوں بزرگی نو پہنچن سونا حسن دوبالا کر جاندا او سونے مدنی پیر دا نا سن کے او سو رب دی سینہ ٹھار جاندا جیڑا آندہ ہے قریب ہو جاندہ ہے مکے والے سر جوڑ کے کہہ رہے ہیں انہاں دے ساتھی دنوں دنوں ود دے جاندے نے جیڑا آگے ہے اپنی برادری رشتہ دار سب کچھ چھوڑ کے او دے نال دا ہی بان جاندہ ہے کیوں او دی ایک اکیلی جان سی او دی ایک اکیلی جان سی یہ دا دشمن سارا جہان سی پر سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جگ تے چھا گیا
محل کر رہے ہیں کہ پیارے محبوب نو محبت کرنے والوں، پیارے محبوب دینا محبت کرنے والوں، پیارے محبوب دی یہ تعلیم میں کہ کسے بندے دی سختی دا جواب سختی نال نہیں دینا، کسے نو کوئی گال نکالے او دا جواب گال نال نہیں دینا، تسی نرمی کرو گے تے نرمی دے نال اللہ بڑیاں برکتاں دا فرما دیندے نے۔ میں پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تعلیم جو سانو اے سبق ملدا ہے۔ آمین لال نے صبر حوصلہ کر کے دکھائے، صبر اور حوصلہ کر کے میرے محبوب نے دکھائے۔ ایک ٹائم اندر ابو جہل اپنے دوستاں نو کہندا ہے جدوں وی مینوں موقع ملے تے میں اس محمد نو ضرور پریشان کراں گا، ضرور میں دکھ دیواں گا، ضرور میں پریشان کراں گا۔ ایک ٹائم آیا نبی پاک علیہ تشریف فرمانے اے سردار ابو جہل آئے تے میرے محبوب نو پریشان کر کے چلا گیا ہے۔ اجے سردار میر حمزہ مسلمان نہیں ہوئے، میرے ویر دسنا اے چاہنا کہ میرے محبوب نے سختی نہیں کیتی، برداشت کیتا ہے۔ ابو جہل محبوب نو پریشان کر کے چلا گیا ہے، اپنے ڈیرے دے جا کے بیٹھا ہے، اپنے یاراں نو جا کے کہہ رہے ہیں آج میں نبی نو انج کر کے پریشان کر کے آیا ہوں، آج میں اے دکھ دے کے آیا ہوں، اے ہو جیاں باتاں بکر دین۔ یہ سارا معاملہ سردار میر حمزہ دی اے لونڈی دیکھ رہی ہے، نالے پریشان ہو رہی ہے۔ سردار میر حمزہ شام دے ٹائم دے واپس آئے نے، شکار تو واپس آئے نے، اس شکایت لاندیے وے سردار میر حمزہ اے یتیم بھتیجا کلا چھوڑ کے چلے گئے ہوں۔ آج ابو جہل آئے ان نبی پاک نو انج کر کے محمد نو انج کر کے پریشان کر کے چلا گیا۔ سردار میر حمزہ آیا فوری واپس چلا گیا، کچھ کھادا بھی نہیں پیتا، فوری چلا گیا۔ ابو جہل دی تلاش اندر جدو پہنچے ہیں ایک مقام تے بیٹھا ہے، ابو جہل تے بیٹھا باتاں پیا کردا ہے۔ میں اس واسطے آئی تھوڑی دیر تو پہلے میں محمد صلی اللہ علیہ وسلم نو اے تکلیف دے کے آئے ہوں، خوش ہو رہے ہیں۔ ادھر سردار میر حمزہ کہنے اجے مسلمان نہیں ہوئے تے سردار میر حمزہ انہاں نو تلوار دی انی مار کے کہندے نے خبردار میرے بھتیجے وال اگر کسے دی نظر اٹھے گی میں ان دی نظر ہی نکال دیواں گا، اگر ہاتھ اٹھے گا میں ہو دے ہاتھ نو کاٹ دیواں گا۔ یہ دونوں قبیلے ہوتے کھڑے ہو جاندے نے، قریب سی کی لڑائی جھگڑا شروع ہو جاندا، لیکن ابو جہل آپ کہندوں دے ساتھی کہندے نے میں غلطی کر کے آیا ہوں، چھوڑو۔ تھوڑی دیر تو بعد یہ دونوں تیرا آپس اندر بیٹھ گئیاں نے۔ سردار میر حمزہ سیدھا میرے پیارے محبوب دے کول گیا ہے تے پیارے محبوب نو جا کے کہندا ہے بھتیجے آؤ خوش ہو جاؤ، بھتیجے آؤ خوش ہو جاؤ۔ میرے آقا پوچھتے نے سردار میر حمزہ اے میرے چچا مینوں کس بات خوش کرنا چاہتے ہو، مینوں کس بات خوش کرنا چاہتے ہو؟ سردار میر حمزہ کہنے لگے اے میرے بھتیجے اس وقت تک میں کچھ کھادا نہیں پیتا نہیں جس وقت تک میں تیرا بدلہ نہیں لے لیا۔ اوے میرے ویر جڑی میں گل دسنا چاہنا ہوں، میرے نبی خوش نہیں جے ہوئے، بدلہ لے کے آئے میرے حمزہ بدلہ لے کے آئے، میرے آقا خوش نہیں جے ہوئے۔ تھوڑیاں تھوڑیاں باتاں بیٹا کر کے آ جائے، او والدین کہنے بیٹا تو بدلہ لین تو پہلے گھر کیوں آ گئے ہیں، تو مر کیوں نہیں گیا، اسی تینوں اٹھا کے گھر لے کے آ جاندے۔
اوے کملیا تے نبی دی تعلیم دی پتہ نہیں میرے محبوب دی کی تعلیم ہے آپ فرماندے نے سردار میر حمزہ کس بات میں نو خوش کرنا چاہندے ہو آندے نے میں سب کچھ کھایا پیا نہیں جب تک میں تیرا بدلہ نہیں لے لیا میرے آقا مسکرا کے فرماندے نے انج دے پامیں سارے کافرانو مار دے انج دے پامیں سارے اوہ منٹ تھوڑی لڑائی تو جھگڑے پار دینے والوں بندے دے قتل دے منصوبے بنا دینے والوں بندے نو جانو مار دے منصوبے بنا دینے والوں حوصلے تو کم لے آجے اللہ دے گھر وچ امن سکون عطا فرما دیں گے تینو اللہ فیملی وچ اللہ امن عطا فرما دیں گے یہ برداشت کریں گا اللہ آپس اندر اتفاق محبت سے فرما دیں گے میرے محبوب فرماندے نے انج تے پامیں سارے کافرانو مار دے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے مقام مصطفیٰ بچپن مصطفیٰ حضرت مولانا قاری محمد ذکریہ ساکی صاحب انج کا سمنی انج دے پامیں سارے کافرانو مار دے میں نہیں ہوں راضی پامیں کون کہہ رہے ساڑھے پیارے محبوب جناب محمد مزہ نہیں آیا جناب محمد انج تے پامیں سارے کافرانو مار دے میں نہیں ہوں راضی پامیں مکہ اجاڑ دے مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جوک مدینے والے احمد سردار دی سردار میر حمزہ اکھاں کھول گئیاں تے ویکھی جا رہے ہیں میرے بیٹے دی کتے سوچ پہنچ گئی ہے میرے بھتیجے دی کتے سوچ پہنچ گئی ہے اور اس نرمی نے میرے سردار میر حمزہ نو جڑے مسلمان نہیں سی سوچن تو مجبور کر دیتا واہ سونے محبوبہ تیری ہمدردی خیر خواہی حوصلے تو میں سارا جہانی قربان کر دیواں سردار میر حمزہ میرے محبوب وال ویکھی جا رہے آندے نے انج تو راضی میرے آم سونیاں تارے آم انج تو راضی میرے آم سونیاں تارے آم کلمہ پڑھا دے مینوں احمد پیارے آم تا احمد پڑھایا کلمہ نعرہ مومنہ نے مارے آم لا الہ والی بولی اوے کال جٹار دی جوک مدینے والی جوک مدینے والی کال جٹار دی اوے نام محمد والا کال جٹار دا نام محمد والا
میرے محبوب نے حوصلہ کر کے دکھائے صبر کرو گے حوصلہ کیتا ہے اللہ نے سردار میر حمزہ نو اللہ نے اسلام دی دولت عطا فرما دیتی ہے تو کہنا ہے میں ہر گل دا بدلہ لینا ہے میں اپنے مخالفتوں میں بدلہ لین تو بغیر نہیں رہ سکتا آمین دساں پیارے محبوب جا رہے نے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے ایک اچانک حسدہ ماریا بغضہ ماریا میرے پیارے صدیق نال بدتمیزی شروع کر دیندے آمینہ دے لال نال جا رہے نے اس ظالم آئے میرے ابو بکر صدیق نال بدتمیزی شروع کیتی ہے میرے ابو بکر کول خاموش کھڑے نے آمینہ دے لال بھی خاموش کھڑے ہوئے نے تے اے گالی کہندے تے ابو بکر صدیق خاموش نے تے جواب نہیں دے رہے تے ایک نہیں پھر دوسری دفعہ پھر بدتمیزی کر دے میرے صدیق پھر خاموش نے تیسری دفعہ پھر انہیں بدتمیزی کی تھی جو الفاظ بولے میرے ابو بکر صدیق دام حوصلہ جیڑا جواب دے گیا میرے صدیق نے تیسری دفعہ دو دفعہ خاموش رہنے تیسری دفعہ انہیں گل دا جواب دیتا ہے تے میرے محبوب ناراض ہو کے ٹر پہنے میرے صدیق فوری پوچھ میرے صدیق فرماندے نے سونے میرے والدین قربان ہو جان اس ظالم نے ایک بار بولے آئے میں نے بدتمیزی بار بار کیتی ہے تے میں بولے نہیں او دی گل میں واپس لٹائیے سونے اسی ناراض ہو کے ٹر پے ہو میں نے سب تو بڑی اس بات دی تکلیف ہوئی ہے میرے پیارے محبوب فرماندے نے پیارے صدیق تو اس گل نو سمجھیا نہیں جدوں تیری انہیں بدتمیزی کیتی سی تے تو خاموش ہے آسمان تو فرشتہ آیا تے تیرا جواب دے رہا سی تو پھر انہیں بدتمیزی کیتی اس فرشتے نے پھر تیرا جواب دیتا ہے جو تیسری وقت اس نے بات کہی ہے تے تسی جواب لٹایا ہے اللہ دا فرشتہ بھی ٹر گیا تے میں بھی ٹر گیا میرے ویر میں عرض کرنا چاہنا کسے نو گال دا بدلہ گال نہیں دینا اے عزت کامیابی نہیں جے حوصلے نال صبر نال گل سننی آج ساڑھے گھراں وچ بے سکونیاں کیوں نے ساس نے تھوڑی جی بات کہہ دیتی ہے اس نو نے قبول نہیں کیتا آخر کار لڑائی جھگڑے پن گئے گل طلاق تک پہنچ گئی ہے اے ماں کہندی ہے کہ صبر جب تک اینو طلاق نہیں دیویں گا میں اپنا بیٹا تسلیم کرنا سے تیار نہیں میرے ویر سختی آندی جا رہی ہے گھر وچ بے امنی پھیل دی جا رہی ہے اے میرے پیارے محبوب دی تعلیم نہیں پیارے محبوب دی سیرت دا مطالعہ کر دیو پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم کنا حوصلہ میرے پیارے محبوب دا ایک اچانک آیا تے حضرت اماں جی عائشہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرمانے اماں جی عائشہ میں تشریف فرمانے یہودی کولوں دے گزرے نے تے میرے محبوب سے بد دعا کی تھی کہندے السلام علیکم ادا مانا کی نعوذ باللہ اسی ہلاک ہو جاؤں برباد ہو جاؤں اے میرے محبوب نو کہندے نے تے میرے محبوب نے جواب دیتا وعلیکم اے دا مانے تہاڈی اس بدعا تہاڈے والے لوڑ جائے تہاڈا اے منصوبہ مشہد تہاڈے والے ماں جی عائشہ نو پتہ چلیا جواب سن کے فوری کہندیاں نے تسی ہلاک ہو جاؤ میرے نبی نو کہنے والوں میرے سر
सरताज नू कहने वालों तुसी हलाक हो जाओ बर्बाद हो जाओ। मां जी ऐशा नू मेरे महबूब फरमांदे ने ऐशा महलन या ऐशा ऐशा खामोश हो जा बदुआ माना दे। ऐशा फरमांदियां ने सुनिया महबूबा क्या तू सुनिया नहीं इन्हां ने की बात कही है। आप फरमांदे ने ऐशा मैं जवाब दे देता है मैं तुहाडा सलाम तुहाडी बात तुहाडे ते जो उन्होंने मेरे वास्ते बदुआ कीती है वो बदुआ उन्हां दे वापस लौट गई है जो उन्होंने मेरे वास्ते कीती है जिहड़ी मैं कीती है मेरी अल्लाह ने उन्हां दे हक विच कबूल फरमा लई है। मेरे वीर हौसला मेरे प्यारे महबूब दा किन्ना हौसला सारी कायनात दे लोगां दे हौसले मैं नबी ज़ात दे हौसले तो कुर्बान कर दिया। अचानक एक आदमी आया उन्हें मेरे प्यारे महबूब दे गल विच इंज करके साफा पा लिया इंज करके जोर दी खिंची जा रहे हैं आंदा दियो मैनू माल दियो मैनू माल। पिछा वेख्या मेरे महबूब ने ते मेरे आका मुस्कुरा पैंदे ने हाय हाय मेरे आका मुस्कुरा पैंदे ने मेरे आका सख्ती दा जवाब मुस्कुरा के दे रहने और वो मुस्कुराहट अल्लाह फिर मेरे नबी दी मुस्कुराहट आओ मैं दसां मैं सदके नूरानी दांदने मैं सदके नूरानी दांदने जिमें मोती डबी विच बांधने हमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु। जेड़ा इलाज करने वास्ते आए मेरे महबूब ने पूरा खुतबा पढ़ के सुनाए आंदा सोने जे कोई तकलीफ एक दफ़ा मैनू होर सुना दियो। मेरे महबूब दूसरी दफ़ा पढ़ देने अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु। आंदा सोने जे कोई तकलीफ एक दफ़ा मैनू होर सुना दियो। मेरे महबूब ने तीसरी दफ़ा सुनाए नाली कहंदे अशहदु अल्लाह इलाहा पढ़ दो अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह। अल्लाह ने इस्लाम दी दौलत अता फरमा दी है। इस वास्ते बाबा जी भी कहते ने एक हकीम लाजनू आया सी एक हकीम लाजनू आया सी सोना ऐसा सुगन सुनाया सी। एक हकीम लाजनू आया सी सोने ऐसा सुगन सुनाया सी। दो बोल जा सुने खुतबे दे दो बोल जा सुने खुतबे दे उत हिकमत सारी हार जांदा सोने मदनी पीर दा ना सुन के सौ रब दी सीना ठर जांदा। मैं ओ बासां सुना रहा हूँ जड़ियाँ प्यारे महबूब ने हौसले नाल बर्दाश्त कीतियां ने। एक और बड़ा बह के एक दिन सारे मक्के दे काफर बह के सर जोड़ के सोच रहे ने दिनों दिन नबी दे यार वधदे ही जा रहे ने इन्हां दे दोस्त वधदे ही जा रहे ने। आंदा एक बड़ा ही समझदार आंदा मैनू मौका दियो कि मैं एक हतमी फैसला करके आना एक दो टोक में बात अपने उस मुहम्मद नाल करके आना। एक कौन सरदार उतबा प्यारे महबूब दे कोल आया आंदा ए मुहम्मद असी सारे कबीला वाले आने एक सारे बह के एक मशवरा कीता एक गल नूं पास कीता की पास कीता आंदे ने अगर तू दौलत चाहने ते असी सारे जितने मक्के वाले सारे ताजर ने असी सारे माल जमा करके तेरे कदमां च ढेर ला देने आम। मेरे महबूब फरमांदे ने उस दार तो बाद मैनूं इन्हां मालां दी कोई ज़रूरत नहीं। अच्छा ये भी गल नहीं आंदे जे अगर तुसी सरदारी चाहते हो इस दावत के जरिए
اگر سرداری چاہتے ہو اسی سارے قبیلیاں دی سرداری تیرے سر تے رکھ دینے آ فرماندے نے مینوں انہاں سرداریاں دی بھی ضرورت کوئی نہیں پھر کی کہندا ہے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی کو اچھا رشتہ چاہتے ہو جڑے خاندان وا تسی اشارہ کردے ہو اسی رشتے دا انتظام کر دینے آ فرماندے نے او یتبا مینوں تسی سمجھیا نہیں میں اس مال واسطے نہیں آیا انہاں رشتیاں دی مینوں ضرورت نہیں انہاں سرداریاں دی مینوں ضرورت نہیں تے کہندا پھر گل کی ہے کس بات دی ضرورت ہے اللہ میرے محبوب فرماندے نے کیا تو سنا رہیاں نے آندا ہے میں اپنی سنا رہیاں نے اللہ دار کہندا ہے میں اپنی سنا رہی ہے تسی اپنی سناؤ اللہ اکبر اللہ لے ہن جڑی میرے پیارے محبوب نے سنائی ہے اللہ سننی جو بات ہے اللہ این کر کے بڑا سمجھدار ہے تے پیارے محبوب دے کو کھڑا ہے تے میرے محبوب پڑھ دینے حامیم اللہ تیرے قرآن تو قربان چاہیے پیارے محبوب قرآن پڑھے ہیں حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون بشیرا ونذیرا فأعرض اکثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا اس دار میرے نبی دے چہرے وال دیکھے جا رہے ہیں میرے نبی رب دا قرآن پڑھے جا پھر اللہ دے نبی قرآن پڑھنے والے پھر رب دا قرآن میں اللہ دے نبی قرآن پڑھے جا رہے ہیں قرآن پڑھے جا رہے ہیں اے میرے نبی دے چہرے وال دیکھے جا رہے ہیں جب میرے محبوب نے قرآن پاک تلاوت مکمل کی تھی واپس ہو کے چلا گیا ہے اے جا رہے آئے اپنے سرداراں دے کول پہنچے انہاں دے وچوں ایک بندہ بول کے کہندا ہے آندا ہے مینوں غلط نہ کہ آج مینوں ایویں لگدا ہے جویں اودے جادو دا اثر ایدے تے وی ہو گیا ہے آندا خاموش ہو جاؤ تینوں اس بات دا کی علم واپس گیا آندے اوے مکے دے چودھریوں مینوں سمجھدار من دیو آندے اسی واقعہ سمجھدار مننے آندے میری گل تے یقین کرتے ہو بالکل یقین کرنے آندے پھر میری گل سن لو میں بڑی دور پہنچے اے جادوگر بھی نہیں جے اے شاعر بھی نہیں جے دیوانہ بھی نہیں جے تے پاگل بھی نہیں جے تے میں تانوں کہنا اے دا راستہ چھوڑ دیو اندی سرداری تہاڈی سرداری ہے اے مال والا بن گیا تے پھر بھی تہاڈی عزت ہے میرے ویر میں دسنا چاہ رہے ہوں پیارے محبوب کنے حوصلے والے حوصلے اور صبر دی وجہ تو پیارے محبوب دے جنہیں بھی معاملے پیش آئے نے میں پیارے محبوب دے حوصلے دے شفقت تو سارا جہانی قربان کر دیں ایک اور آگے ہے پیارے محبوب دے کول عجیبی گلاں کر دیں آندے مسلمان تے میں ہو جانا لیکن میرے اندر ایک بڑا وڈا گناہ ہے میں اس گناہ دی مینوں برائی فاش برے کام کرنا اس کام دی مینوں اجازت دے دیو تے پیارے محبوب دے صحابہ پریشان ہوئے غلط گلاں پیارے حبیب نال پہ کردا ہے میرے محبوب فرماندے صحابہ خاموش ہو جاؤ آ فرماندے نے اے ہو جیا کام
کم اگر تیری ماں نے دل کوئی سوچے کیا پسند کرنے آندہ میں کدی بھی پسند نہیں کردا اے ہو جے آ گناہ کوئی تیری ہمشیرہ دے وال دیکھے پھر آندہ میں کدی پسند نہیں کردا ہمشیرہ دے وال بیٹی چاند رشتے میرے پیارے محبوب نے گنے نے اندے دل جے ایسی گل بیٹھ گئی آندہ سونے آؤں پھر دعا فرما دیو میرے محبوب فرما دے نے اللہ سونے آؤں اس بندے دے گناہاں نو معاف کر دے اے دے دل نو پاک کر دے اللہ سونے آؤں اے دے دل نو پاک کر دے اللہ نے اے جب تک رے آئے شفقت نال میرے محبوب نے بات کہیے آندہ ساری زندگی اس گناہ دے میرے دل جے خیال تک بھی نہیں آیا اس واسطے کسے نوجوان کوئی غلطی ہے اس قسم دا جرم میں بڑی وڈی زیادتی بڑا وڈا گناہ جے بندے نو ہلاک کر دینے والا برباد کر دینے والا اس تو وڈا کی گناہ ہو سکتا ہے میرے محبوب فرماندے نے ایک گناہ زنائیں اس گناہ تو بچ جاؤ میرے محبوب نے دعاویں فرمائیے اور انہوں نے نصیحت بھی بیان فرمائیے اوے کسے نو گناہ میں دے کے انہوں بدنام کرن دے بجائے انہوں بدنام کر رہے آئے او دے خلاف پراپوگنڈے بنا رہے آئے اے دا حق نہیں اگر تو خیر کھائیں کلہ بے کے سمجھا بیٹا اے جوانی ہمیشہ جوانی نہیں او بیٹے آؤں انہوں اللہ نے بیٹیاں پہنا بھی عطا فرمائیاں نے تیری والدہ بھی موجود ہے اوے کملیا بیٹیاں کس راستے تے مڑ کے آئیں اے ہلاک برباد کر دینے والے گناہ نے ایسا دانا سمجھاویں اللہ اس نوجوانوں ہدایت بھی عطا فرما دیں گے میں اپنے گھر اپنے باتوں سمیٹنا چاہ رہے ہیں ایک کوئی بات سمجھا کے جا رہے ہیں اللہ دے فضل نال حوصلے نال جواب دینا لڑائی جھگڑا فساد نہیں کرنا آج دیکھو کئیاں پین چھوٹی چھوٹیاں گلاں تو ایک نے کیا پانی میں پہلے لانا ہے دوسرا کہندا ہے میں لانا ہے میرے ویر ہے بھی چاچا دار رشتے دار نے ایک تھوڑی جی گل تو گھبرا گئے اپنے سپاہی نے اپنے چچا زاد بھائی نو قتل کر دیتا ہے اور ان دی جان دا دشمن بن گیا ہے زمین اوتے پئی ہے ایسے دو خاندانوں میں جاننا میرے ویر جڑی میں گل دسنا چاہنا دو سکے بھائی نے ایک اپنی بہت بڑی حویلی وچ رہنے ایک کنال دا معاملہ ہے صرف ایک کنال دی جگہ دا معاملہ ہے ایک کنال دا معاملہ ہے ایک کہندا ہے میری دوسرا کہندا میری ہے میرے ویر ایک کمزور ہے ایک بندہ تگڑا ہے تے اندے دل جے شیطان نے ایسی گل پائی ایک کمزور اپنے بچیاں نو دو بیٹیاں تین بیٹے نے دو بیٹیاں نے اپنے مکان دے اندر سویا ہے رات سردیاں دا موسم میں اندر سو گیا ہے اس سکے ظالم بھائی نے رات نو تالا مار کے باہروں تالا مار کے اوپر چھت پھاڑ کے تیل لا کے آگ لا دیتی اندر دے اندر اپنے سکے بھائی نو میں اپنے بابی بچے سمیت سوا ہو گئے نے اور ایک قلعے ایک کنال دی خاطر قلعے دی خاطر بندے مار دینے والوں اور جاناں دے دشمن تینوں پتہ نہیں میرے پیارے محبوب دے فرمان میرے پیارے محبوب دے آن تو پہلے معاملے بندے دی کوئی حیثیت نہیں چھوٹی چھوٹی گل تو قتل دے منصوبے بنا دینے والوں تینوں پتہ نہیں میرے پیارے محبوب نے ایک دفعہ بیت اللہ دا غلاف پکڑ کے میرے محبوب نے بیت اللہ نو مخاطب ہو کے فرماندے نے بیت اللہ تیری بڑی وڈی شان ہے تیری بڑی وڈی شان ہے پر ایک ادنا جے مسلمان مومن تیری شان وڈی نہیں تو میرے ویر چھوٹی چھوٹی باتوں بھائی نو بےعزت کر دینا ہے بہناں نو بےعزت کر دینا ہے ماں نو بےعزت کر دینا ہے چچا بزرگ نو بےعزت کر
دینا ہے، اپنے فیملی والیاں نو رشتے داراں نو ذلیل کر دینا ہے، لڑائی دے اترانا کملیا، لڑائی ہے ہی نقصان ہے۔ میرے محبوب آئے نے لڑائیاں مکان واسطے آئے نے، اللہ میرے محبوب نے برداشت کر کے وکھائے ہیں۔ آ دیکھو میرے پیارے محبوب دا حوصلہ ہے، پیارے محبوب نو ایک وقت آیا ہے مکے وچوں جا رہے نے، مکے وچوں ہجرت کر کے بڑے واقعے سن، ہجرت ماں سنیا تسی موضوع واقعے باتاں سنیاں نے جڑی میں بات میں سنانا چاہ رہے ہاں۔ جدوں میرے محبوب جا رہے نے تے مکے وچوں نس کے گئے نے، مکے وچوں رات دے ٹائم دے نس کے گئے نے، بلکہ ٹائم آیا ہے تے میرے محبوب فرماندے نے او عثمان بن طلحہ ایک دفعہ میں نو چابیاں دے دے، میں 2 رکعت نماز پڑھ لواں۔ عثمان بن طلحہ نے میرے محبوب نو چابی دین تو انکار کر دیتا، چابی نہیں دے رہے، ہر لوگاں واسطے بیت اللہ دروازے کھلے نے، کائنات نبی واسطے دروازے بند نے۔ میرے محبوب رات دے ٹائم تے چھپ کے گئے نے، مکیوں مدینے گئے نے، تے کچھ وقتوں بعد اللہ تعالیٰ نے مدینے مکے آن دا موقع عطا فرمائے۔ آج میرے ویر اینے نوجوان نے، اینے صحابہ نے مکہ فتح کروا دیتا ہے، میرے نبی گئے نے تے خاموشی نال گئے نے، چھپ کے گئے نے۔ آج میرے نبی تھوڑی دیر تو بعد مدینے مکے آ رہے نے، 10,000 دا لشکر لے کے آ رہے نے۔ جتوں جگ جا رہے نے صحابہ ہی نظر آ رہے نے، صحابہ فوجاں نظر آ رہی نے۔ جدوں مکے دے کول پہنچے ایک صحابی نو غصہ آ گیا، اسی گن گن کے بدلے لواں گے، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ۔ اج اسی جنہاں نے سانے تے سمجھاتیں کیتیاں، اسی گن گن کے بدلے لواں گے، اسی گن گن کے بدلے لواں گے۔ میرے محبوب نو پتہ چلے آ، میرے محبوب فرماندے نے او میرے صحابہ ایویں نہیں کرنا، ایویں نہیں کہنا، بلکہ کہنے الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ اج نرمی دے دن نے، جیڑا بھی بندہ معذرت کر لوے گا، میں محمد معافی دا اعلان کر دینا۔ میرے محبوب فرماندے نے او میرے صحابہ جیڑا بندہ بیت اللہ وچ داخل ہو جائے اونوں وی کچھ نہیں کہنا، وڈیریاں نوں وی کچھ نہیں کہنا، عورتاں نوں وی کچھ نہیں کہنا، تے بچیاں نوں وی کچھ نہیں کہنا۔ جیڑا ڈر کے اگے لگ کے دوڑ پوے اونوں وی کچھ نہیں کہنا۔ نام محبوب فرماندے نے الیوم یوم المرحمہ۔ میرے محبوب 10,000 لشکر لے کے دسنا چاہنا، تے میرے محبوب مکے میں داخل ہوئے نے، بیت اللہ میں گئے نے، ایسے کر کے میرے نبی بتانوں گرا کے نعرے پڑھ کر رہے نے، کل جا الحق وزاہق الباطل، حق آ گیا باطل چلا گیا۔ میرے محبوب نے سب تو پہلے کیسے نے کعبہ وچ بیٹھ کے میرے محبوب نے جتوں تک نظر آ رہی اج صحابہ ہی نظر آ رہے نے، تے میرے محبوب اس وقت فرماندے نے اوے مکے والے او سارے مکے والے موجود نے، آپ فرماندے نے مکے والے او اج تواڈے مینوں ایک ایک تواڈیاں زیادتیاں مینوں یاد نے۔ جدوں تسی میرے بلال نوں تتیاں ریتاں لٹایا او وی مینوں یاد ہے، جدوں میرے پیارے میر حمزہ نوں تسی زخمی شہید کیتا مینوں او وی موقع یاد نے۔ اوے مکے والےو تہاڈا ایک ایک مینوں جرم یاد ہے، دسو کہو جیاں میں توقع رکھ دیو۔ ایک مکے دا سردار بولے ہیں تے کھڑا ہو گئے آندا کیے کریم الکریم الکریم۔ اے میرے محبوب دیوانہ کہنے والے مجنون کہنے ہونے دینے
تو بھی کریم تیرا باپ بھی کریم ہے۔ اللہ اکبر اللہ میرے ویس آندے نے سسی تے اوہی گل کرنے ہاں جیڑی گل ساڈے جس اسی اوہی اسی گنہگار ہاں ساڈے کو زیادتیاں ہوئیاں نے آج ساڈا معاملہ اوئے جڑے یوسف نبی دے پائیاں دا معاملہ سی پیارے محبوب فرماندے جاؤ اوہی میرے پائی سن جویں میرے یوسف نبی نے اپنے پائیاں نو معاف کر دیتا جویں تانوں ساریاں نو معاف کر دیتا ہے۔ اللہ سن پیارے محبوب دا اے فرمان عرض کرنا چاہتا گل مکمل ہو گئی ہے میرے ویر جدوں بھی میرے پیارے محبوب دی سنن اور سمجھنے والوں حوصلے دی بڑیاں برکتاں نے کیڑیاں خوبیاں میرے محبوب دیاں میں سونے دیاں کے صفتاں سناواں گل مکمل ہوگی میں سونے دیاں کے صفتاں سناواں میں سونے تو لکھ وار قربان جاواں۔ تھوڑی دیر بعد واری آگئی ماشاءاللہ میرے چھوٹے ویر میرے بھتیجے دی واری آگئی انشاءاللہ بیان ہونے والا ہے تے گل سن لو گل مکمل ہوگی پیارے اس ٹائم دے قدر کیتی اللہ قدر دی توفیق نصیب فرمائے تے پورے اس ٹائم دا اس بات دا خلاصہ سن لو بات مکمل ہوگی جے کرنا دیدار مدینے مزہ نہیں آیا سارے مل کے کہو جے کرنا دیدار مدینے والے سارے کہنا ہے پورے جوش محبت نے کہنا ہے جے کرنا دیدار مدینے اجے گل نہیں بنی جے کرنا دیدار مدینے اجے مزہ نہیں آیا جے کرنا دیدار مدینے پیارے محبوب فرماندے نے بڑیاں بڑیاں نعمتاں نے جنت وچ اے بڑی وڈی نعمت ایک اللہ دا دیدار ہے ایک میرے محبوب دا دیدار ہے جنت جندی جان کے نا تے اللہ جب ویکھن گے اللہ سارے وعدے پورے کر دیتے ساریاں نعمتاں تے انیاں نعمتاں خیر ہے اللہ فرمان گے کچھ نعمتاں جو باقی نے کی نعمت ہے وہ نعمت ہے میرا دیدار اللہ میرے نبی دا دیدار اللہ اکبر اللہ دعا کو اللہ سب نصیب فرما دے اللہ سب نصیب فرما دے پھر سارے مل کے بولنا ہے جے کرنا اسی کہنا مدینے والا جے کرنا دیدار مدینے بات بن گئی ماشاءاللہ جے کرنا دیدار مدینے بن جاتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے جنتی ہے ہر یار مدینے والدام مشرق مغرب جگ سارا مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے ہر پاسے پر چار مدینے والدام امیر غریب تے کالا گورا جو بئی ہے امیر غریب تے کالا گورا جو بئی ہے ہر ایک ہو بدار مدینے والداں انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی او تکیا جس گھر بار مدینے والداں
ओ पीर मेरे दियां दुमां ओए जग विच पईयां ने ओ पीर मेरे दियां दुमां जग विच पईयां ने हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने बई पीर मेरे दियां दुमां जग विच पईयां ने हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।